کیتے لفظ بولے لے چلو تمہیں سمجھ آ جان کے ہوں تو رلے ملے پیا کام سارا جنتی جوانا دے سردار ہند حسن سونے حسین سونے نانے دے دل دا یہ قرار ہند حسن سونے حسین سونے سبحان اللہ اگے شیر سن لے غیرت مندان دا ہے گھرانہ او غیرت مندان دا ہے گھرانہ غیرت دا ملدا ہے اوتھو خزانہ مگر یار گج بج پیار سبحان اللہ او غیرت والا گھرانہ کیویں بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں کوئی قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت پکی گل قدر والے سڑتا غیرت شیر لکھے نے کوئی امام حسن رضاوی قدر والے سڑتا انہوں نے غیرت والے شیر لکھے نے خدا دی قسم پاک اہل بیت اطہار دی قدر انہوں نے نہیں ہو سکتی وہ جڑے عورتاں اپنی انبار ننگا کردے نے وہ اہل بیت دی قدر تے وہی جاندے نے جڑے آپ پردے دے پابند نے غیرت مندان دا بول سبحان اللہ غیرت مندان دا ہے گھرانہ غیرت دا ملدا ہے اوتھو خزانہ غیرت مندانوں کر دے پیار ہند حسن سونے حسین سونے یہ ونڈ ہو گئی ہے کہ بغیرتاں نوں پیار باہر کڈن والےاں نوں پیار غیرت منداں نوں کر دے پیار ہند حسن سونے حسین سونے جلتی جوانا دے سردار ہند حسن سونے حسین سونے یہ شیر ذرا مارا ہے آزما ٹھیک ہے نا چلو جو پردے دھیاں نوں نہیں کران دے علی دے بچیاں نوں او نہیں بھاندے لکھ سبیلا لاوے لکھ سبیلا لاوے لکھ دے گپ گائے اگر پردے حیا غیرت دا اہتمام نہیں کردا علی دے بچیاں نوں کدی نہیں چنگا لگدا وہ جو پردے دھیاں نوں نہیں کران دے علی دے بچیاں نوں او نہیں بھاندے با حیا ہند با وقار ہند حسن سونے حسین سونے تسی بھی حاضری لا جو نال کہہ چھڑو نا حسن سونے حسین سونے جلتی جوانا دے سردار ہند حسن سونے حسین سونے ہن جڑا دین نہیں مندا دین تسلیم نہیں کردا قرآن نوں بھی آکھدا ہے اے ادھا قرآن ہے صحابہ دا دشمن ہے صحابہ نوں نہیں مندا ہن اون دی اگے خدمت ہوئی پئی اگلے شعر ذرا بول سبحان اللہ لاوے سبیلا جو چھڈ کے نمازے توجہ نہیں کیتی لاوے سبیلا جو چھڈ کے نمازے صحابہ دے دشمن تو کھاوے نیازے آگے سبحان اللہ لاوے سبیلا جو چھڈ کے نمازے
سونا میں ایک اضافہ کیتا ہے ایسے ایسے بھوکے تو توجہ نہیں کی وہ ایسے لمکے تو بیزار حسنین سونے کریمین سونے آج کا سبحان اللہ آگے سن جو گانے فلماتے ویکھے ڈرامے حسن حسین دی تغیرت حیا دا اے حال سی جدو ازواج مطہرات دے نال کوئی کام ہوندا سی اپنی خادمہ نو بھیج دے سن تے کسے آکھیا تواڈیاں تے ماواں نے سارے مومن دیاں ماواں نے سرکار دیاں گھر والیاں تواڈیاں تے ماواں نے آپ کیوں نہیں آندے حسنین کریمین آندے نے کوئی سانو ازواج مطہرات تو حیا آندی ہے پھر کی رب دا قرآن نہ پڑھیا کہ رب دا حکم جو آیا ہے وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ رب حکم دیتا محبوب دے صحابہ اے میرے عربی لجپال جو یارو وہ اگر میرے محبوب دیا گھر والیاں دے نال کوئی گل کرنی ہوئے کوئی کم ہوئے آمنے سامنے نہیں جانا پردے دے پیچھے گل کرنی ہے یہ صحابہ لئی حکم سی حسنین کریمین نے سنیا وے حیات دے غیرت والے جو سن انہاں آکھیا اساں آپ ہی نہیں جانا اسی خادمہ نو بھیجاں گے ذرا بولتا سبحان اللہ ہن جیندا تعلق انہاں نال ہونا ہے او لازمی گل ہے ننگیاں فلماں نہیں ویکھے گا او بے غیرتی نہیں ویکھے گا ڈرامے نہیں ویکھے گا توجہ فرما جو گانے فلماں ویکھے ڈرامے کرے پسند جو جمہوری نظام ہے چالو گے اگلا بھی جڑے جڑے جمہوری نہیں ہو نا اسلامی ہو ادھر آگے کرو جڑے جمہوری نہیں اسلامی ہو بڑی مہربانی کیونکہ تھی دینی ہو نا تو جمہوریت لا دینی ہے آگے سنو اللہ اکبر جو گانے فلماتے ویکھے ڈرامے کرے پسند جو جمہوری نظام ووٹاں دے حامی تو بیزار حسن سونے حسین سونے ووٹاں دے حامی تو بیزار اچھا وہ انہوں نے بڑی بصیرت نہ لکھا توجہ کیوں اگر ووٹ منیے تے حسین ہردے نے ووٹ مننے تے پاک حسین کربلا چ ہردے نے جے ووٹاں تے لعنت پانے اکثریت تے لعنت پانے تے حسین جتدے نے پوچھ کیویں ہن کربلا جڑے گئے نے 72 نے انہیں گل ہے اور پاک حسین نال کتنے نے تے یزیدی 20,000 نے ووٹ کدھر دے نے ووٹ کدھر دے نے تے کربلا دا واقعہ بھی ووٹاں تے لعنت پان دے وہ تا سارم صاحب نے لکھیا بھی ووٹاں والےاں نال پاک حسن حسین دا تعلق شعر سنا دیا پھر جو گانے فلماں تے میں اچھا دل کیندا ٹھر رہا تے سڑدے کون پے کیونکہ میں 7 سالاں تو اتنے پیسے لین نہیں آتا ہے پکی گل جی حالی بھی سڑو ویسے تو ساری غلطی بھی کی تھی میں جدو آیا ادھر بچہ تلاوت کر رہے سی تو تھی میرے واسطے اٹھ کھلوتے ہو کہ تھی 7 سال یہی سیکھا ہے بھائی مولوی دی اہمیت قرآن تو ود ہے قرآن دی تلاوت ہو رہی ہوئے تو جیڑا مرضی آ جائے وہ قرآن تو تھلے ہی ہو عجیب شیطانی رسم ساڈے جو بڑی ہے کہ نہ قرآن دی عزت قدر ہے قرآن اور سن قرآن دی توجہ ساڈے مرشد کریم فرماندے نے
جیڑا تلاوت سن دیا لفظاں تے سبحان اللہ نہ آکھے تے قاری دی آواز دے اوتے سبحان اللہ آکھے اون دے ایمان جان دا خطرہ ہے. کیوں؟ آواز ایک فانی شے ہے تے رب دے کلام دے اوتے آواز نو ترجیح دے رہا ہے، دا ایمان ضائع ہونے دا خطرہ ہے. اس واسطے ایسا بھی کدھر ایسا ہو جائے تلاوت اللہ تعالیٰ فرماندا ہے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. جب قرآن پڑھا جائے فَاسْتَمِعُوا کان لگا کر سنو، وَأَنصِتُوا اور چپ رہو، لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تاکہ تم پر رحم کیا جائے. تو شروع سے پٹن ڈے سانو پروٹوکول دی لوڑ، سانو نعریاں دی لوڑ، سانو پھلاں دی لوڑ نہیں. ورنہ اتنے میں پہلے میں قاری صاحب نو آندا تسی سٹیج سیکٹری بننا ہے، جدو میں آواں گا چنگی محفل بکھی ہوے گی میں ادو آواں گا تے تسی جناب چنگے نعرے نال استقبال کرنا ہے. جتنے بھی امام گزرے نے میں کسی نے اج تک نہیں آخیا تو نہ آخنا ہے. اس واسطے تسی غلطی کی اندی اللہ تعالیٰ کو معافی بھی منگو بھی قرآن کی تلاوت کے دوران تھی اٹھ کھڑے ہوئے. ہاں جی وہ بندہ ہے جہاں بھی آ رہا بندہ ہے انسان ہے ان کی ہے وہ قرآن تو ود نہیں ہے. سمجھ آ رہی میری گل؟ بولو سبحان اللہ. تو وہ میں آرٹسٹ کو کھڑے کرائے تو پوچھ رہا سا بھی اگر حالی بھی نے شیروں پڑھ کے 7 سال سننے کے باوجود حالی بھی کوئی سڑن دیا یا کسی کو بھارے لگن دیا تو اپنا اتنے آن کا پھر کی فائدہ؟ توجہ نہیں کی گل سے. ہم بھی تنخواہ کے مطالبے سے آپ کیتے نہیں اتنا کرنے نے کی خیال ہے؟ دین سناون کی خاطر بیٹھے ہیں. آپ بھاوے بیماریاں لا لیا نے اس شہر رہ کے حقیقت ہے، لیکن چھٹتے کیوں نہیں؟ چل یار جڑے 4 دین تے چلے پہلے چھٹ جاؤ گے پتہ نہیں کون آگے بہ جائے گا پچھو. انہیں سارا دین جڑا انہوں نے سنیا وہ بھی الٹ کر کے پھر انہوں دوجے پاس لے جائے گا. صرف اس گل کے واسطے بیٹھے ہیں. اس واسطے انہیں شہر کی جڑی ڈیڈو بلکہ مینوں آپ تھوڑی سبحان اللہ تو پتہ لگ جانا بھی کہڑا کہڑا خوش ہے. بولو سبحان اللہ. جو گانے فلمات ویکھے ڈرامے کرے پسند جو جمہوری نظام ووٹاں دے حامی تو بیزار ہیں حسن سوہنے حسین سوہنے جنتی جوانا دے سردار ہیں حسنین سوہنے کریمین سوہنے. معافی سارن صاحب نے بھی کسی نے دی سارے پھیری آئے سواگا. ہوں جہے توجہ ادھروں حسنین کریمین کا نام اہل بیت کا نام 5 دن پاک کا نام ادھروں اشتہار چھاپ چھاپ کے انہوں کے نام نالیاں ہوں ویکو نا کتنے اشتہار لگے نے کالیاں دے بھی چٹیاں دے بھی بگیاں دے بھی سارے اشتہار لگے رہے. کالے اشتہار بھی نے بگے بھی نے چٹے بھی نے ون سبن اشتہار اتنے رب رسول کا نام رڑتے نالیاں. ہوں جب محرم لنگ جائے گا تو پچھو اشتہار کنے چکنا ہے؟ چنگی امر سدو پل تھلے جا خدا دی قسم تھلے رکشے والے پیشاب کرتے ہیں اتنے رب رسول کے نام کا اشتہار لگے. جتھے آپ 2 منٹ کھلونا گوارا نہیں کرتے کہ بو آتی خدا رسول کا نام ہمیشہ واسطے اتنے لا سکتے. بارشوں گل کے تھلے ڈگتا ہے لعنت ہو جا منن والے دے اوتے پا چھڈو تساں بھی جڑی ایڈیاں پاک ہستیاں وا جنہاں دے نام جنت دے درختاں دے پتیاں تے لکھے نے وہ نام روڑن والے نے. انہاں دا کوئی حسن حسین نال تعلق نہیں ہو سکتا. جتنے بھی اشتہاری ملا تے پیر نے جتنے بھی اشتہاری فرقے نے جڑے انہاں پاکاں دے نام نو اللہ تعالیٰ دے نام نو رب دے حبیب دے نام نو مولا علی دے نام نو بی بی فاطمہ الزہرا دے نام نو پاک حسن حسین دے نام نو نالیاں وچ روڑدے نے گلیاں بازاراں تے گندیاں تھاواں تے روڑدے نے. انہاں دا انہاں پاکاں نال تعلق نہیں ہو سکتا. اگر تہاڈے دلت اہل بیت دی محبت ہے تے تسی تے انہاں دا نام بغیر وضو تو نمنا بھی گوارا نہ کرو. توجہ نہیں کیتی میری گل تے؟ ہندوستان دا بادشاہ محمود غزنوی رحمت اللہ علیہ فاتح ہندوستان انہاں دے بارے گل آئی نہیں کتاباں وچ کہ سرکار دا نام بغیر وضو تو نہیں سن لیندے ہوندے. توجہ نہیں کیتی. 9-10 محرم کی چھٹی ہے جی سرکاری چھٹی ہے جی اثر کی ہوتا پہ وہ خالی چھٹی نہ راضی ہو جان کے کربلا دے شہداء اہل بیت ساڈیاں دیگاں تے سبیلاں تے چھٹیاں نہ راضی ہو جان گے. اور راضی ادو ہون گے
جی میں انہاں ادب کیتا ہوئے ادب کریے جی میں انہاں دے گھر وچ غیرت تے حیا تے پردہ سی اپنی دھی بہن ماں بیوی بیٹی نو پردہ کرائیے جی میں او کفر نال جنگ کرتے سن اساں بھی کرکٹ تے ہاکی نہ کھیڈیے کفر نال جنگ کریے توجہ نہیں ہوگی میری گل پھر راضی ہون گے دیکھا نہ راضی نہیں ہونے ذرا بول چا سبحان اللہ تو کیونکہ اس مہینے میں زیادہ بے ادبی کی جاتی یہ ٹھکائی حق ہوئی پئی ہے ذرا بول سبحان اللہ اشتہار اخباراں جو چھپاوندا اشتہار اخباراں جو چھپاوندا رب دے ناماں نو تھلے گراندا رب دے ناماں نو تھلے گراندا بے ادباں تو سارم بے قرار ہن بے ادباں تو سارم بے قرار ہن کون حسن سوہنے حسین سوہنے بے ادباں تو سارم بے قرار ہن حسن سوہنے حسین سوہنے جلتی جوانا دے سردار ہن حسن سوہنے حسین سوہنے ایک دو اشعار دوجے کلام دے مولا او جمعے تے جڑے رہ گئے سی وعدہ کیتا سی بس او